کہ ساڈے شہر دے چند بچیاں نے ساڈے قبرستان دی بڑی خوبصورت صفائی کیتی۔ قبرستان دی جیہڑی نویں کمیٹی بنائی ہے نا، انہاں نے ساڈے قبرستان نوں بڑا خوبصورت بنایا ہے، اوہدے تے بڑی محنت لگائی ہے، اپنے گھر دے کم چھڈ کے، اپنا وقت لگا کے، محنت کر کے۔ اور فیر ساریاں توں وڈی سواد والی گل ہے بھئی لوکاں دیاں گلاں وی سن کے۔ لوکاں نے ایہناں نوں بڑیاں گلاں کیتیاں، بڑا ٹرول کیتا کہ ایہہ ایسے نیں، فلان کر رہے نیں، ڈھمکان کر رہے نیں، قبراں خراب کر رہے نیں۔ مگر اج تہانوں ساریاں نوں دعوت ہے کہ میں وی انشاءاللہ نماز توں فوراً بعد قبرستان جا کے دعا خیر کرنی ہے، اور میں تہانوں ساریاں نوں دعوت دیاں گا کہ تسی سارے میرے نال چلو تے رل کے تکیے تے سہی بھئی ایہناں 3 مہینے سردی وچ اوتھے بچیاں کیتا ساڈیاں کی۔ کم از کم شہر والے بندے جیہڑے نیں، انہاں نوں میں آکھاں گا کہ آپ ضرور تشریف لیاؤ اور اوتھے رل کے دعا کرو۔ ویسے اج کل بندیاں واسطے، مرن والیاں واسطے ٹائم کوئی نہیں، جیوندیاں واسطے کوئی نہیں، مرن والیاں واسطے باجی کیہڑا ٹائم بندہ کڈھے۔ مگر ساڈے بچیاں نے قبرستان دی، مثلاً حاجی شیخ طارق صاحب، انہاں نے بڑی محنت کیتی، بڑی سرپرستی کیتی۔ کجھ تھوڑی جیہی اسی وی کردے رہے کہ یار ایہہ بھلائی دا کم ہے، نیکی دا کم ہے، ایہدے وچ شامل ہووو، حصہ لوو۔ تو جنہاں بچیاں نے ایہہ محنت کیتی، اللہ انہاں نوں اس دا اجر عطا فرمائے اور انہاں نوں اللہ جزائے خیر عطا فرمائے۔ بھائیو، نیکی کرو۔ انہاں بچیاں نوں میں ہن ایہہ سمجھا رہیا کہ تسی بندیاں دیاں گلاں دی پرواہ نہ کریا کرو۔ کم کرو، حضور دے دین دا کرو، رب دی مخلوق نال محبت کرو۔ بندے جو کہہ رہے انہاں نوں چھوڑ دیو۔ بندے بادشاہ نیں، انہاں دا کم ہے گلاں کرنا، انہاں نوں انہاں دا کرن دیو تے تسی اپنا کردے رہو۔ تسی بہت اچھا کیتا ہے۔ میں بیٹا تہانوں داد دینا، جنہاں تہاڈے نال معاونت کیتی ہے، میں انہاں نوں وی داد دینا۔ ملنگ، گلزار میراں، ندیم، میرے کول نام وی ہے سن، بچیاں لکھ کے دتے شاید۔ ایہہ سارے جتنے بچے نیں، اللہ، گلزار میراں صاحب، انہاں ساریاں نوں اللہ برکت عطا فرمائے، انہاں دے سرپرست جیہڑے نیں، اللہ انہاں نوں برکت عطا فرمائے۔ تو اب سب چلنا، اور بھائی صاحب، نیکی نوں بندیاں دیاں گلاں دی وجہ توں بند نہ کرو۔ نیکی دا آغاز کر لیا جے۔ سارے بھائی نیکی کردے رہو، مخلوق نوں اوہدے حال تے چھڈو، ایہہ ساریاں نال ہی کردے رہے۔ ایہناں توں نہ مولوی صاحب بچدے نیں، نہ شاہ صاحب بچدے نیں، نہ کوئی ہور صاحب بچدے نیں۔ ایہہ سسٹم ہی ایسا ہے۔ تو اگر اچھا جینا چاہندے ہو تے کن ساڈے نیں، ایہناں نوں اودوں کھولو جدوں سانوں لوڑ ہووے، نہیں تے ایہناں نوں بند رہنا چاہیدا۔ جتنے زیادہ کھولو گے، ٹینشن زیادہ ہووے۔ کن جو ساڈے اپنے نیں جی، تے جسلے ساڈا دل کرے اسی اس ویلے ایہناں نوں آن کراں گے، باقی ایہناں نوں آف رہن دتا کرو۔ بس سنن دی ضرورت نہیں، اپنے راہ تے چلو۔ اللہ تعالیٰ سانوں نیکی دی توفیق بخشے۔